مالک نے کنے ماں دے شان بنائے نے تو کی جانے اس مالک نے کہ ماں ورگا غمخوار نہ کوئی. شیر تے توجہ سکتا ہے. اے شیر سن کے کوئی اگر ماں باپ دی گستاخی کرتا ہے تے اللہ کرے ہو جا کے انجو چ معافی منگے. مینوں بھی کچھ لب جاسی تے انہوں بھی معافی منگن دا بڑا سلا اللہ عطا فرمائے. بس میں اس نیت تے پیا پڑھنا. ماں ورگا غمخوار نہ کوئی جانے کون حقیقت ماں دی. کسے ولے تو کسے بازاروں نہیں لبدی شفقت ماں. اور بڑا اعظم صاحب نے مشورہ دیتا ہے کہ جس دے پلے چنگا عمل نہ کوئی نت کرے زیارت ماں